آؤ سجنوں میرے نبی دا بچپن ہے، ایک باری گج کے گو سبحان اللہ۔ بچپن دی گل صحابہ نو میرے مصطفیٰ نے سنائی۔ اللہ اکبر کبیرہ من اللہ جبال مدینے دا تاجدار حسن اللہ زہرا دا بابا کریم نبی نے غلاموں پھر کی ہویا میرے آقا نے فرمایا صحابہ میں ایک دن بچپن لے اللہ کی ویکھیا میں ماں دو اجازت نہیں بار گیا وجدوں بار گیا میرے دل وچ خیال آیا میری ماں منو یاد کر لی ہے جدوں میں واپس آیا کی ویکھیا نرفن ویکھیا ماں نظر نہ آئی ماں نو کدی ادھر ویلا کدی ادھر ویلا کی ہویا ویکھیا اچانک نکر دے اندر بیٹھ کے میری ماں رو رہی ہے میں اپنی ماں کول گیا جا کے اماں نو سینے نال لا لیا اے سینہ کسے مولوی دا نہیں کسے پیر دا سینہ نہیں اے سینہ رب دے سونے یار محبوب مدینے دے تاجدار دا ہے اے او سینہ جن دے اللہ دا قرآن ذکر کر دے علم نشرح اللہ کا صدرک اللہ اکبر کبیرہ جنو سینے نال لایا سینے نال لایا دے میں اماں نو کہنا اماں دس روندی کیوں ہے آج روندی وجہ دے دس میں محمد منہ کوئی جملہ دے نہیں نکل گیا ہوں جن دی وجہ دے نار تیرا دل آدھا تیرے دل نو دکھ پہنچیا ہے ماں نے آگیا نانا بیٹا تیرے منہ کوئی جملہ نہیں نکلیا ہوں پھر کہہ دیا نے پترا تیرے منہ جملہ کوئی نہیں نکلیا میرے آقا نے فرمایا ماں پھر روندی کیوں ہے سیدہ آمنہ بولیا فرمایا بیٹا کلی کار تو نہیں روئی پیسے روپیہ تو نہیں روئی میں دولت تو نہیں روئی میرے آقا نے فرمایا ماں پھر دس اللہ نے منو طاقتہ بخشیاں نے آنکھیں دے جنت بھی لائے اللہ وہاں جنت دیا ساریاں نعمتیں اماں ماں تیرے قدمہ میں چلائے اللہ وہاں اماں روندی کیوں اماں اللہ نے منو روندیا ماں نو چپ کراؤن بھیجیا ہے اماں میں تے روندیا ماں نو چپ کراؤن آیا وہاں اماں تو کیوں پئی رونی اللہ اکبر کبیرہ سیدہ کائنات حضرت سیدہ اماں آمنہ رضی اللہ تعالی عنہا بولیا فرمانیا نے بیٹا میں روئیتا اج منو تیرے وچھڑے ہوئے باپ عبداللہ دی یاد آئی اج تیرے وچھڑے ہوئے باپ عبداللہ دی یاد آئی تاں روئیاں کہ اج تیرا وچھڑا آیا باپ منو یاد آیا جدو ایک گل کی تھی نا دے حضرت سرکار نے جدو ایک گل سنی اتھی گل پھر میاں صاحب کر گئے محبنا کو سبحان اللہ اللہ اکبر کبیرہ پھر میاں صاحب گل کر گئے چل لگے آپ نے فرمایا ماں مرے ماپے مکدے سجنوں جدو یہ بہارا ٹھر جانا
फिर मेरी सरकार ने फरमाया अम्मा ना रो, मैं तो रोंदियां मावां नूं चुप कराउण आया वा। अम्मा अज तू रोंदी रही तो जग दियां मावां नूं किवें चुप करावांगा। कुर्बान जावा सजनों, फिर की होया? सरकार ने फरमाया लोगो दुनिया दा जेड़ा रिश्ता रोंदा रो लैण दिया जे, कदी मापियां दी अखां विचों हंझू ना आउण दिया जे, कदी मां बाप दी अखां विचों हंझू ना आउण दिया जो। आओ सजनों मापियां दे नाल प्यार करिए।